عرض کی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لئی در پہ براق آ گیا ہے، واگاں پھڑن نو غلام آ گیا ہے، جاگ ساچ پہنچے محمد پیارے، کھڑے سن نبی انتظاری چ سارے، تا جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ آئیے میں آگے چلا، واقعہ نمبر 2، یہ بھی واقعہ جڑا ہے صحیح بخاری دے اندر ہے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے، حضرت انس کہندے نے جدوں یہ آیت نازل ہوندی ہے تے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ مجلس دے اندروں گم پایا، آیت نازل ہوئی نا کہ نبی دی آواز نال اونچی، یہ صحابی دی نا عام حالات چ ہولی بھی بول دے سنا تے آواز دی اونچی لگدی سی، بڑی اونچی۔ یہ آیت نازل ہوئی بھی نبی دی آواز نال اونچی آواز نہیں کرنی، اونچی نہیں بولنا، زندگی دے اعمال تباہ۔ یہ صحابی ثابت بن قیس گھر گئے تے جا کے بہ گئے، پریشان ہو گئے تے زارو قطار روئی جا رہے نے۔ نبی علیہ السلام فرماتے نے بھئی وہ ثابت بن قیس نہیں نظر آوندا، اللہ رسول واوی دن ہو گئے نے مسجد چ نہیں آ رہا۔ آپ نے فرمایا پتہ کرو، پتہ کیتا ہے تے حضرت ثابت بن قیس جڑے نے وہ بڑے ہی بیمار نے، بڑے ہی پریشان نے، روئی جا رہے نے، آندے نے او ثابت تیری زندگی دے اعمال تباہ و برباد ہو گئے، تو تے ہولی بھی بولے تے نبی پاک نال اونچی لگدا ہے۔ صحابہ نے آ کے دسیا اللہ دے رسول ثابت بن قیس دی قدرتی آواز اونچی ہے، وہ اپنی اونچی آواز دی وجہ تو بڑا پریشان ہے، گھر دے اندر بڑا رو رہا ہے، بڑا ہی پریشان ہے۔ آقا فرماندے نے ثابت بن قیس نو بلا کے لیاؤ نا، ثابت بن قیس نو بلایا جاندا ہے۔ آقا فرماندے نے کی گل ہے میرے یارا محبوب جی، رب نے کہہ دیتا ہے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، تہاڈیاں آوازاں نبی دی آواز نالوں اونچی نہیں ہونیاں چاہیدیاں۔ اللہ دے رسول میں تے بڑی اونچی بولنا وا تے مینوں فکر لاحق ہو گیا، تو تباہ و برباد ہو گیا، ثابت تیری زندگی دے اعمال کو تباہ و برباد ہو گئے۔ جگاں دے پیر فرماندے نے او میرے ثابت تو اس ایت دے ضمن وچوں، یعنی اس ایت دی وعید وچوں، اس ایت دے قانون وچوں تو بری ہے، جہنمی نہیں، تو جنتی ہے۔ تو جویں مرضی بولیا کر، تیری آواز تے قدرتی اونچی ہے۔ حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ آئیے بڑے راضی ہوئے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اذهب الیہ فقل له انک لست من اہل النار ولکنک من اہل الجنہ، اور جاؤ ثابت دے کول میرے صحابیوں نو جا کے کہہ دیو تو دوزکیاں وچوں نہیں، تو جنتیاں وچوں ہے۔ حضرت ثابت بن قیس اس جنگ یمامہ دے اندر شہید ہوئے نے، انہاں نے شہادت دا جام نوش کیتا ہے۔ اللہ پاک دے پیارے پیغمبر نے فرمایا ہے ثابت تیری قدرتی آواز اونچی ہے۔ آئیے حضرت حماد بن سلمہ رحمت اللہ علیہ بڑے عظیم محدث گزرے نے، یاد نے ایوب سختیانی دی مجلس چ بیٹھے ہیں، ایوب سختیانی بھی تابعی نے، حماد بن سلمہ بھی تابعی نے، لیکن کبائر محدثین دے وچوں نے۔ تے اے نا اچانک شور برپا ہویا، تے آندے نے کی شور ہے، کدا شور ہے؟ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث بیان کر رہا تے اے جڑا شور ہے حدیث دے ہوندیاں جڑا بندہ، میں ہن حدیث بیان کرنا لوکی اپنی گلاں کری جاندے نے، شور پائی جاندے نے، تے ایوب سختیانی فرمان لگے اما بلغہم رفع الصوت عند الحدیث عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا لوگو رفع الصوت علیہ فی حیاتہ، جیڑا بندہ نبی دی حدیث سن کے شور پاندا ہے وہ اس طرح آواز نو بلند کردا ہے
حضرت ایوب سختیانی رحمت اللہ علیہ فرماندے نے نبی دی حدیث سن کے جڑا بندہ اچھی اچھی بولدا ہے وہ اس طرح کہ پیغمبر دے کول اچھی بولدا پیا، آقا علیہ السلام خود بیٹھے نے. یہ دا مطلب ہے نبی دی حدیث آ جائے تے ادب ہے کہ پیغمبر دی حدیث سن کے اپنی گردناں نو جھکا لیا جائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دا ادب احترام ہے. آئیے نبی علیہ السلام دنیا تو چلے گئے، مسجد نبوی دے اندر آپ دی قبر پاک موجود ہے. آپ دے جان تو بعد بھی پیغمبر دا ادب پیغمبر دے صحابہ نے اوویں کیتا جویں نبی دی زندگی وچ کیتا ہے. یعنی نبی پاک دی قبر دے کول کسے نو اچھی نہیں بولن دیتا، صحابہ خود بھی اچھی نہیں بولے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت دا دور ہے، بندے دو آئے، انہاں روضہ رسول دے کول کھلو کے نا اچھی اچھی گلاں کر لا. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا انہوں پھڑ کے لے آؤ. ہاں بھائی کتھوں آئے ہو؟ اے جی طائف چوں. حضرت عمر فاروق فرماندے نے شکر کرو تسی باہروں آئے، جے تسی مدینے دے ہوندے نا تے میں تھانوں اج سزا دینی سی. تھانوں ادب نہیں ہے؟ پیغمبر دی قبر دے کول کھلو کے اچھی اچھی بولن دے ہو. آج بھی ہن بھی الحمدللہ او ادب اجے بھی قائم ہے. جدو جائیدا ہے روضہ رسول دے وچوں باہر نکلدے نے حاجی تے درود پڑھ کے جا رہے، جے کوئی بندہ اچھی بولے شرطا نہیں بولن دے. اج آپ دے فوت ہون تو بعد، آپ دے جان تو بعد آپ قبر پاک کے اندر موجود نے، لیکن اے ادب آپ دی ذات دا قیامت تک باقی رہے گا. جیڑا انسان نبی پاک دے روزے دے کول کھلو کے اچھی بولدا ہے اج بھی اودی زندگی دے اعمال تباہ و برباد ہو جان گے، کیونکہ پیغمبر دے جان تو بعد بھی رب نے قیامت تک اپنے نبی دی ذات دا ادب ملحوظ رکھی. اس واسطے فرمایا لوگو یا ایھا الذین آمنو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. فرمایا نبی دی آواز نالوں اچھی آواز نہیں کرنی. مولوی صاحب نو اپنا فکر کرنا چاہیے. جڑے جماعتاں آپ کراندے نے، جمعے آپ پڑھاندے نے، فتوی بھابیاں دے لاندے نے، گستاخ جویں انہاں نیڑے نہ جائے، فتوی ساڈے دی لاندے نے. اگے آئیے ادب نمبر 3. اللہ فرماندے نے سن لو دھیان نہ. چوتھا ادب، تیسرا ادب کی ہے ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون. فرمایا نبی علیہ الصلوۃ والسلام دے نو بلانا تے یا محمد کہہ کے نہیں بلانا. ایویں آواز نہ مارو جویں عام بندیاں نو مار دے. پورے قرآن دے 30 پارے میرے سامنے، رب نے پیغمبر دا ذاتی نام لے کے اللہ نے بھی آواز نہیں ماری. پورے قرآن چ 4 مقامات تے لفظ محمد آیا، مختلف مقامات تے، لیکن یا محمد رب نے بھی نہیں آکھیا. یہ بڑی وڈی گستاخی ہے یا محمد. کئی آندے نے نا اسا یا محمد کہنا تے بھابیاں سڑدے رہنا، بھائی سانو سڑن دی کادی لوڑ ہے؟ پیغمبر دی بے ادبی ہے، آقا دا احترام نہیں، آپ دا ذاتی نام لے کے آواز دینا. کئی جگہ سے لکھا ہوندا یا اللہ یا محمد. میں کہوں کیا ہے یا وڈی کیڑی ہے تے چھوٹی کیڑی ہے؟ یا تے حروف ندا ہے نا، یا حیا ای و حمزہ مفتوحہ. یہ دور واسطے بھی ہوندا ہے، نزدیک واسطے بھی ہوندا ہے. بھائی یا محمد کہندے ہو کوئی وجود ہے؟ کسی صحابی نے کیا؟ اگر کیا تو دسو، کوئی روایت پیش کرو. یہ جدو آیت نازل ہوئی ہے، یہ شان نزول کی ہے. میرے بھائیو جگان دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے کول ایک وفد آیا تے نبی علیہ السلام اپنے گھر دے اندر آرام فرما رہے نے. اقرا بن حابس تمیمی اجے مسلمان نہیں ہوئے،
تے حجرے تو باہر کھلو کے بلند آواز نہ کہیں یا محمد یا محمد، کچھ کہیں نے اخرج علینا یا محمد، اے محمد ساڈے ول نکلو، ساڈے ول آؤ نا، اسی تھوڑے نال کوئی گل کرنی ہے۔ اللہ پاک نو انہاں دا انداز چنگا نہ لگا، اللہ فرماندے نے ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یاکلون، لاہوریو جڑا نبی دے حجریاں دے باہر کھلو کے کہے یا محمد، رب دے پاگلاں دا ٹبر ہے، عقل مند نہیں۔ تے جڑے پاکستان چ یا محمد کہنے عقل مند نہیں؟ بولو، یہ تو بڑے بڑے عقل مند نے جڑے نبی پاک دے حجریاں دے باہر کھلو کے کہن اخرج علینا یا محمد۔ قرآن آندا اکثرهم لا یاکلون، انہاں نو عقل نہیں، یہ بے وقوفاں دا ٹبر ہے۔ تے جڑے پاکستان جو کہنے عقل مند نے، یہ عقل مند نے نا؟ بولو تو صحیح۔ اللہ ایک مسلم دی روایت ہے، نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ثوبان، یہ آپ دے آزاد کردہ غلام سے ایک یہودیاں دا عالم آیا تے اونے آن کے نا یا محمد کیا، تے حضرت ثوبان نے انہوں تکا ماریا، وہ ان قریب سی ڈگ پے، وہاں میں انہوں تکا کیوں ماری؟ فرمایا تو میرے نبی نو یا محمد کیوں کہہ رہے ہیں؟ یا رسول اللہ کہہ، یا محمد کیوں کہہ آئی؟ ذاتی نام لے کے رب نے نہیں آواز ماری، تو کون آواز مارن والا؟ قرآن دے اندر کی آیا یا ایوہ المزمل یا ایوہ المدثر، کتے کیا یاسین، کتے کیا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا، کتے میرے پیغمبر نو کسے نام نہ اللہ نے پکاریا ہے، شاہد آکھیا ہے، بشیر آکھیا ہے، نذیر آکھیا ہے، داعیا الی اللہ آکھیا ہے۔ پورے قرآن چلا نے یا محمد نہیں آکھیا، ایس کتاب دے اتارن والے دی قسم ہے جڑا میرے پیغمبر نو یا محمد کہہ کے آواز ماردا ہے وہ دنیا دا بہت بڑا گستاخ ہے۔ مینوں ایک مناظرہ یاد آیا، حضرت مولانا حافظ عبد القادر روپڑی سب کہہ دو رحمت اللہ علیہ، ساڈے پنڈ دے کول نا ایک پنڈ موری کے ججا، اتھوں دے میرے استاد نے حاجی اکرم نسیم ججا صاحب، اتھے مناظرہ سی کہ نبی پاک نو یا محمد کہنا چاہیے کہ نہیں۔ حافظ عبد القادر روپڑی تے مولانا عمر اچھروی یہ نہ مناظرہ سی، تے نیت اللہ سانگلے والا بھی ایک مولوی صاحب ہوندے سن، انہوں مولوی ڈالا آندے سن، ڈالا ڈالا بوتلاں دا پی جاندا سی۔ نیت اللہ سانگلے والا عمر اچھروی یہ اتنے مناظرے چ مقابلہ تے قلعے تاں دے وچ نہ انہاں انتظام کیتا، اودوں اے گلاں نہیں سن ہوندیاں پابندیاں شبندیاں والی، پورے پنڈ کٹھے ہوئے، حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ آئے، ادھروں وہ دو جنے سن، تے حافظ صاحب آندے نے 10 وہی نیت اللہ رب نے قرآن چاکھیا ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یاکلون، جیڑے تیرے حجریاں دے باہر کھلو کے یا حجریاں دے پیچھے کھلو کے کہن اخرج علینا یا محمد، او تے گستاخ نے، پاگلاں دا ٹبر ہے۔ تے مولوی نیت اللہ جڑے پاکستان چ یا محمد کہنے عقل مند نے، ادا جواب دے دس او دے منہ چوں گل نکل گئی کہ یا محمد کہنا تھوڑی سی گستاخی ہے، تھوڑی سی۔ حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ نا اسٹیج سی ایک اونچا جہا سڑپی مار کے نا چھال مار کے اسٹیج تے چڑھ گئے، فرمان لگے لوگو تھوڑا حرام کھا لو وہ بھی حرام ہے، بہتا کھا لو تے وہ بھی حرام ہے۔ یہ دی زبان چو گل نکلی ہے، آپ صاحب نے گل پھڑ لی، وہ سجے کھبے نکلے نا نا، آپ صاحب اندر نا پہلو تو یہ گل کہی ہے کہ تھوڑی سی گستاخی ہے تے دودھ دے وچ پیشاب دی ایک چھٹ پا دے، تو پی کے بکھا پھر میں گل کراں۔ یہ تے پھس گیا، بڑا چلاک آدمی سی،
عمر اچھڑی بھی لگا سجا کھبا مار، لیکن حافظ صاحب نے کہے پاسے نے انہوں نے کہا منا کے چھڑنا تھوڑا، پھر منے بریلوی مولوی ہوتے، بریلویت بڑی ذلیل ہوئی، بڑے لوگ پریشان ہوئے، کہنے لگے اے کی دیر مار رہی۔ حافظ صاحب رحمت اللہ علیہ دی ایک صف سی، ایک پوائنٹ تے رہ کے گل کرتے سن، سجے کھبے مناظر نوں نہیں سنی لگے، آندے نے باقی دوسری گل پھر کریں گے، پہلو یہ مسئلہ حل کر دیں۔ اللہ تعالیٰ ساڈے جنہیں مناظر علماء اکابر گزرے نے، اللہ سب دیاں زندگیاں سب دیاں قبراں دے اوتے اللہ کروڑاں رحمتاں نازل فرمائے۔ اہل حدیثو تسی بڑے خوش نصیب ہو، الحمدللہ اس روئے زمین تے سچا سچا حقا مسلک والی حدیث ہے، بلا مبالغہ میں کہہ رہا، اور ایک قرآن پڑھ کے وضو کر کے ممبر تے چڑھ کے کہہ رہا ساڈے چمڑی کوتاہی ہو سکتی جے، میرے چمڑی کوتاہی ہو سکتی ہے، لیکن اہل حدیث دے اندر کوئی کوتاہی نہیں، مسلک اہل حدیث دے اندر بولو بولو کوئی، ساڈا ایک مولوی ہے پاگل ہے، پاگل پاگل مولوی ہے، انہیں کیا اہل حدیث دا لفظ میں مٹا دیاں گا، ہن میڈیا دے اوتے بڑا رولا بنیا، بندہ پوچھے بھئی کھوتیا تینوں یہ گل کہن دی لوڑ کا بھلا اہل حدیث لفظ کو مٹا سکتا؟ اس اہل حدیث نو اجاگر کرنے واسطے علامہ شہید نے قربانیاں دتیاں نے، یزدانی شہید نے کھنجر کھاتے نے بچے ذبح کروائے نے، اس اہل حدیث واسطے ساڈے اکابر نے قربانیاں دتیاں نے، اس اہل حدیث واسطے پرچے کروائے، ہتھ کڑیاں پہنیاں، جیلاں وچ گئے، تے اہل حدیث نو مٹانا چاہنا ظالمہ۔ میں کیا کوئی رات میں کیا لدے والے وڑائچ میں کہ کوئی دنیا دا دیوبندی حنفی مولوی یہ نہیں کہے گا میں دیوبندیت نو مٹانا چاہنا، بریلوی مولوی یہ نہیں کہے گا میں بریلویت نو مٹانا چاہنا، شیعہ کو ذاکر نہیں آکھے گا میں شیعہ نو مٹانا چاہنا۔ یہ دنیا دا ایک واحد مولوی نے آیا جڑا آندا میں اہل حدیث نو مٹانا چاہنا، پتر اہل حدیث نو مٹان والے خود مٹ گئے، جنہ اہل حدیث لکھنا چھڑ دیتا، اہل حدیث نو لفظ نو گوارا نہیں کیتا، اج ویکھو انہاں دا کی حال ہو رہا ہے۔ تے جنہ اہل حدیث نو مکاناں چوں کڈ کے میداناں چاہندا ہے وہ اج مر کے بھی زندہ نے۔ حضرت علامہ شہید چلے گئے نے لیکن اج وہ مر کے بھی زندہ نے، یزدانی صاحب تر گئے نے مر کے بھی زندہ نے۔ جیڑا اہل حدیث نو چمکاندا ہے، اہل حدیث لفظ نو بلند کردا ہے، وہ مر کے بھی زندہ ہے، تے جیڑا اہل حدیث نو مٹاندا ہے وہ زندہ بھی مریا ہے۔ یہ گل یاد رکھو، لیکن اہل حدیث لفظ دی اونچائی اور گہرائی نو نہیں نہ جاندا۔ اہل حدیث ساری ولدیت ہے اور لقب اہل حدیث تے کتاب لکھی میرے بھائی غازی اسلام حضرت رانا محمد شفیع خان پسروری صاحب نے، لقب اہل حدیث اور اہل حدیث کی بر صغیر میں آمد مولانا اسحاق پٹی صاحب نے کتاب لکھی، پھر تاریخ اہل حدیث نے کتاب لکھی، پھر شرف اہل حدیث نے، شرف اصحاب الحدیث نے علامہ بغدادی نے کتاب لکھی، کنیاں کتاباں نے، اور امام ترمذی نے سنن ترمذی کے اندر 90 مرتبہ لفظ اہل حدیث آندا ہے، اور حضرت ابو ہریرہ کہندے ہوندے سن انا اول اہل الحدیث فی الدنیا، دنیا دے لوگوں میں دنیا وچ پہلا اہل حدیث ہاں، اہل حدیث پہلا۔ انشاءاللہ تعالی یہ تے گفتگو کران گے، اللہ تعالی عمل دی توفیق دے اور سانو صحیح معنی وچ قرآن و سنت دا سچا تابعدار بنائے۔ واخر دعوانا ان الحمدللہ۔ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم
इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। भाई सारे साथी नो इलम है इंशाअल्लाह ताला परदियां जेड़ियां ने भरियां गई ने, एक साइड दी रह गई है। इंशाअल्लाह एक दो दिन दे विच काम मुकम्मल हो जाएगा। उस तो बाद फिर इंशाअल्लाह लैंटर दी शटरिंग जेड़ी है वो शुरू हो जाएगी इंशाअल्लाह ताला। साडा बैड भी मुकम्मल हो गया, साइड वाली एक पर्दी भी मुकम्मल हो गई है, सामने वाली भी मुकम्मल हो गई है। सामने वाली कुछ रहंदी है, साइड वाली पूरी रहंदी है। तो इस वास्ते इंशाअल्लाह ताला इहदे वास्ते भी सानू 200-250 तोड़ा चाहिए पर्दियां नू मुकम्मल करने वास्ते। तो बाद दे अंदर फिर इंशाअल्लाह ताला असी लैंटर दा सिलसिला जिहड़ा शुरू करना है, ओहदे अंदर भी सानू तकरीबन कुछ 17-18 टन सरिया चाहिए। तो मेरा ख्याल कहंदा वो लैन दी किथे वे भाई परवेज लैन दी जे ड्रैंग है लैन दी कितना सरिया 16 टन सरिया जिहड़ा लैंटर दे विच पैना। नैतुल्ला साहब फौत हो गए, उन्होंने बच्चियां ने 10,000 रुपया दिता है। अल्लाह इन्हां दा देना कबूल फरमाए और इन्हां दे वालिद दी कबर नूं अल्लाह जन्नत दा बगीचा बनाए। ऐ मेरे बुजुर्ग ने ये माशाअल्लाह तावन करते रहिंदे ने। अल्लाह ताला इन्हां दे रिज़्क मालो जान च बरकत नाज़िल फरमाए। तो इस तरह साथी थोड़े को आ रहे ने भाई अब्दुल मनान साहब कारी साहब। तो लिहाजा 1000 रुपया भी तुसी दिओ ना इंशाअल्लाह ताला तो फिर भी बड़ा फर्क पै जांदा है। ते दूसरा ये हुण 16 टन सरिया चाहिए छत वास्ते। मेरा ख्याल कहंदा कुछ पिया भी है किहदे तो ला तो इलावा चाहिए भाई परवेज के विच पा के वे। हाँ अच्छा ओदे तो इलावा हाजी साहब तुसीं नहीं बोलन डे। अच्छा साडे इंजीनियर साहब बोल पे ने, उन्होंने कहा जी ओदे तो इलावा। तो लिहाजा 16 टन सरिया किन्ने दा होना है पता जी? 1,12,13,000 नूं टन होए तो किन्ने दा बनदा है? 17 लाख का बनता है। तो हिसाब ला लो तुसी उक्का मुक्का ही हथ चुकते हो। पिछले जुमे भी तुहां तावन नहीं कीता, उस तो पिछले च भी नहीं कीता। ये गल अच्छी नहीं कि राह च किसी नूं छड्डना या राह दे विच किसी दा साथ छोड़ जाना, ये अच्छी बात नहीं। तो लिहाजा 1-1 टन भी अगर तुसी दिओ तो इंशाअल्लाह ताला ये 16 बंदे चाहिए। चलो कम से कम सीमेंट मेरा ख्याल कहंदा कोई 1000-2 बोरी विच पैना। सीमेंट भी सानू दे छड़ो, ये भी बड़ी गल।